کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس شخص دے دل دے اندر قرآن دا کوئی حصہ نہیں ہے نا، وہ انجے جے میں ویران گھر ہوندا ہے، ویران گھر دی طرح۔ اور ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا قرآن دا ماہر ہوئے گا وہ قیامت والے دن اللہ انہوں نبیاں دے نال رکھے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمانن جس وقت حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے احد دے جڑے شہداء سن انہاں دی تدفین دا آغاز فرمایا تے ایک کپڑے دے اندر ایک کفن دے اندر دو صحابہ نو رکھیا جاندا سی، ایک کفن دے اندر دو صحابہ، تے جدوں دو صحابہ نو ایک کفن دے اندر رکھیا جاندا سی، لپیٹیا جاندا سی، پھر حضور پوچھتے سن ایہم اکثر اخذا للقرآن، کہ انہاں دوواں چوں قرآن زیادہ کینوں یاد ہے، تے پھر جدوں اشارہ کیتا جاندا سی کہ اے دو صحابی انہاں نو قرآن زیادہ یاد ہے، فقدمہ، حضور فرماندے سن پہلے قبر وچ انہاں نو رکھنا ہے جنہاں نو قرآن زیادہ یاد ہے۔ تو قرآن دی بڑی برکت ہے۔ ساڈے سرخیال صوفیاء دے حضرت عبداللہ بن سہل تستری رحمت اللہ تعالی علیہ، آپ شہر چھڑ کے تے پنڈ ٹر گئے، تے پنڈ بھی جتھے پنڈ مکدا ہے بالکل آخر وچ، ایک آپ دا مرید تے شاگرد گیا تے انہیں جا کے کیا کہ حضور کدی شہر یاد نہیں آیا، شہر دیاں رونقاں یاد نہیں آئیاں، شہر دے میلے یاد نہیں آئے، شہر دیاں سہولتاں یاد نہیں آئیاں۔ آپ نے فرمایا خدا دی قسم ہے نہ کدی شہر یاد آیا نہ شہر والے یاد آئے۔ سبحان۔ انہوں نے کیا حضور پنڈ تھان دے اندر نہ کوئی سلام دعا کرن والا، نہ کوئی کول بہن والا، نہ کوئی حال احوال پوچھن والا، نہ کوئی نذرانے دین والا، نہ کوئی خدمت کرن والا، تے دل کیویں لگدا ہے؟ فرمایا دو ہی گلن بیلیا، جدوں دل کردا ہے کہ رب میرے نال گلاں کرے میں قرآن پڑھ لینا، جدوں میرا دل کردا ہے میں رب نال گلاں کراں میں نماز شروع کر لینا، تو میں اس لاریب اور بے عیب قرآن چو ایک آیت پڑھی ہے، تو تسی جا کے صبح ہون کل پرسوں جدوں بھی تسی پڑھ لو گے، اگر ایک ہفتے دے اندر ایک واری تلاوت کر لو گے تو اڈے سارے مسئلے حل ہو جان گے۔ سبحان اللہ۔ کیونکہ اسی اس دور دے اندر جی رہے ہیں جتھے ایمان دے لٹیرے عقیدے دے ڈاکو قدم قدم دے اتے بیٹھے ہیں، اور اس دور دے بارے چ رسول اللہ نے ارشاد فرمایا سی کہ بندہ اپنا بوہا بند کر کے بیٹھا ہوئے گا، فتنہ تھلو اندر چلا جائے گا، تھلو فتنہ اندر چلا جائے گا، کدھر الہاد دا فتنہ، بے دینی دا فتنہ، انکار حدیث دا فتنہ، انکار ولایت دا فتنہ، ختم نبوت دے اتے ڈاکے واج رہے، ناموس رسالت دے اتے غداریاں ہو رہی ہیں، صبح اور فتنے، شام نو عظمت صدیق اکبر دا کوئی منکر نظر آندا ہے، کدھر مولا مشکل کشا دا کوئی بے ادب نظر آ رہا ہے، کدھر امیر معاویہ دا بے ادب نظر آ رہا ہے، کدھر عثمان غنی ذوالنورین۔ کون عثمان غنی ذوالنورین؟ بابا جی رحمت اللہ تعالی علیہ دی تحقیق ہے، آپ فرماندے ہیں 16 مرتبہ حضرت عثمان غنی نے حضور کو لو جنت خریدی ہے، 16 مرتبہ پیسے دے کے حضور کو لو جنت خریدی ہے، اور فقہی جزیہ ہے کہ جس وقت تک قبضہ نہ ہوئے تے بے فاسد ہو جاندی ہے، ملکیت نہ ہوئے تے بے باطل ہو جاندی ہے، تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 16 مرتبہ جنت ویچی تے حضرت عثمان غنی نے 16 مرتبہ خریدی ہے۔ ادا مطلب ہے وہ جنت دے مالک مصطفیٰ جدوں چاون جس وقت چاون حضور جنوں چاون جنت دا مالک بنا سکتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور پھر صرف اے جڑی گرمی ہن گرمی دے اندر پروگرام کرنے اوکھے ہو گئے، تسی اندازہ لاؤ غزوہ تبوک پونے 1500 سال پہلے جڑا غزوہ ہویا، غزوہ تبوک او دی گرمی دا کی حال سی کہ 24 گھنٹے دے اندر ایک یا ادھی کھجور ایک صحابی نو لبدی سی، تو ادوں حضرت عثمان غنی نے حضور دی گود دے اندر جڑا سونا تے چاندی تے اشرفیاں تے سکے تے درم رکھے۔ بابا جی رحمت اللہ تعالی علیہ دی تحقیق، نکے مولوی دی میں تحقیق تواڈے سامنے نہیں دس رہا، بابا جی فرماندے سن اگر اس دور دے اندر حضرت عثمان غنی نے حضور دی گود دے اندر جڑے پیسے رکھیں، جڑا سونا چاندی رکھیا ہے، اج دے دور دے اعتبار نال او دی قیمت 3.5 ارب روپے بندی ہے۔ سبحان اللہ۔ 3.5 ارب روپے حضرت عثمان غنی نے حضور دے قدم وچ رکھے، تے پھر حضور حضرت عثمان غنی دے مال نو اچھال دے سن، مال زیادہ پیاسی تے کدی سجے ہاتھ نال تے کدی کھبے ہاتھ نال، نہ کسی دا ہاتھ حضور جیسا ہو سکتا ہے، نہ کسی دا اشارہ رسول اللہ دے اشارے ورگا ہو سکتا ہے، تو حضور نال فرماندے سن آج تو بعد اگر عثمان کوئی چنگا کام نہیں بھی کرے گا تو عثمان پھر بھی جنتی ہے۔ لبیک لبیک یا رسول اللہ۔
میں اس قرآن دی گل کر رہا نے جی. سبحان اللہ. آیت نمبر 13 اللہ فرماندا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ. ایک گل کرنی کیونکہ فتنے بہت ہو چکے ہیں. فتنہ کیا جی؟ آپ کھڑے ہو کر درود و سلام نہیں پڑھ سکتے، آپ انگوٹھے نہیں چوم سکتے، آپ یا رسول اللہ نہیں کہہ سکتے، آپ میلاد نہیں کر سکتے، آپ نے لائٹیں کیوں لگائی ہوئی ہیں؟ جڑے نکے نکے مسئلے دے اتے اعتراض کر دے. دسو بھائی تسی پنڈ دے اندر بہن والے ہو، تانوں تے جٹکی گل انج سمجھ آندی جڑا اج انگوٹھے نہیں چومن دیندا اینے کدی بدر ہی جانا سی حضور دے نال؟ جڑا اج انگوٹھے نہیں چوم سکدا اینے احد دے اندر جان قربان کرنی سی؟ جڑا آج کھڑے ہو کے صلاۃ و سلام نہیں کر سکتا پڑھ سکتا انہیں تلواریں دے اگے کھلونا سی؟ حبیب کبریا کی عظمتوں سے منحرف ہو کر یہ دعوی مسلمانی کبھی بھی مانا نہ جائے گا. تے مقابلہ صحابہ دے نال. کڑے صحابہ جنہوں نے ایک ایک جنگ دے اندر 4 رشتے قربان کر چھڑے. حضرت عمر بن جمودی تے لات مبارک ٹھیک نہیں سی تے حضور نے فرمایا تواڈے تے جہاد فرض نہیں، تسی گھر بیٹھو. عرض کی تو حضور جی دی لات ٹھیک نہیں ہوئے گی وہ جنت وچ نہیں جائے گا. حضرت خنسا دے 4 گبرو پتر نوجوان دلیر شیر ببر شیر، آپ نے چاروں بچوں نو اپنے کول بٹھایا. جنگ قادسیہ دے اندر فتح نہیں سی ہو رہی. حضرت عمر نے کیا جڑے چاہی دن اور دلیر چاہی دن تے حضرت خنسا نے اپنے 4 بچوں نو سامنے بٹھا کے وعدہ لیا. فرمایا میں کدی تواڈے مامے دے نال بھی تواڈے مامے دے نال بھی میں کوئی ایسا کام نہیں کیتا جے تے میرے میکے دے اوتے حرف آئے، نہ کدی میں تواڈے چاچوں دی عزت دے اوتے حرف آن دیتا. یعنی کہ میرا دامن بڑا پاک ہے تے میرا میکا بھی میری عزت کردا ہے تے میرا سسرال بھی میری عزت کردا ہے. تے مینوں آج تواڈے نال ایک کام پہ گیا. پتروں میں ساری زندگی تانوں کوئی گل نہیں کی، تواڈے کولوں کوئی شے نہیں منگی. انہوں نے کہا امی جی دسو کی چاہیدا ہے؟ فرمایا صبح حضرت عمر نے کہا کہ جڑے چاہیدن تے تسی سارے نے جہاد وچ جانا ہے، کل شام نو مینوں تسی نہیں چاہیدے، تواڈی شہادت چاہیدی ہے. جڑا آج یا رسول اللہ نہیں کہن دیندے نے اپنے پتر قربان کرنے سن. تے آپ نے فرمایا مینوں تانوں میں دودھ دی قسم دے کے کہہ رہی ہیں کل تواڈیاں مینوں تسی مینوں زندہ واپس نہیں چاہیے، تواڈیاں مینوں شہادتاں چاہیدیاں. رب دی کرنی ایسی کہ چاروں قربان ہو گئے. تے حضرت عمر نے اعلان کیتا بھئی اپنے اپنے شہیداں نو چکو. تے حضرت خنسا جدوں آ رہی ہیں سن اپنے بچوں نو چکن واسطے تے 4 لاشاں دے اوتے آپ نے کھلو کے جڑی گل کیتی. حضرت عمر اس طرح کم گئے کہ پتہ نہیں آج میرے بارے کوئی گل کر رہی ہے، اللہ نو کہہ رہی ہے مائی صاحبہ. تے حضرت عمر نے کول کان لا کے سنیا تے ایک اتھرو بھی نہیں سی اکھ دے اندر تے صرف ایک جملہ کہہ رہی ہیں سن حضرت خنسا الحمدللہ الذی اکرمنی بشہادتہم. یا اللہ تیرا شکر ہے تو مینوں 4 شہیداں دی ماں بنا چھڑیا ہے. آج دور ہو آ گیا کہ جدے تے تسی کوئی بھی اور حضور دے بارے نال تسی کوئی گل کر دیو جی ہم اپنے نبی سے پیار کرتے ہیں، یہ کہاں لکھا ہوا ہے جی؟ کہاں لکھا ہوا ہے؟ کہاں لکھا ہوا ہے؟ حضرت انس بن مالک فرماندے میں 10 سال حضور دی خدمت وچ رہیا تے حضرت صدیق اکبر، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، مولا کائنات سے لے کر حضرت وحشی بن حرب، وہ صحابی جنہوں نے حضور کو صرف ایک مرتبہ دیکھا، فرماتے ہیں 10 سال تک میں حضور کے گھر میں رہا، گھر کے اندر رہا، میں گھر کے کام کاج کرتا تھا، میں خادم رسول تھا. فرماتے ہیں 10 سال کے اندر میں نہیں ویکھیا کہ کوئی صحابی آیا ہوئے انہیں حضور دے بوئے تے ہنج کر کے دستک دیتی ہوئے. فرمایا جڑا صحابی آ کے دستک دیندا سی کسی نے انگلی دے نال دستک نہیں دیتی، پورا رکھ چھڑ دے سن دروازے دے اتے. اور اللہ تعالیٰ نے فرمایا تم اپنے آنے کی خبر اس کو دے رہے ہو جس نے میری خبر تمہیں دی ہوئی ہے. اے دستک تان دیتی جاندی ہے کہ اندر والے نو دسیا جائے کہ اسی آ گئے ہاں. فرمایا خبر انہوں دیتی جاندی ہے جڑا بے خبر ہوئے، اور وہ جانے خبر ہے اور ہر خبر ہے ان سے وابستہ. ارے او بے خبر انہیں بے خبر جاننا تو کیا جاننا. اے جڑے کہندن دیوار دے پیچھے دا علم نہیں، انہوں نے نال تبوک ہی جانا سی. ایسے تے سیدی عبدالعزیز دباغ رحمت اللہ تعالیٰ علیہ کو کسی نے پوچھا کیا رسول اللہ کو پتا تھا کہ قیامت کب آئے گی؟ آپ نے فرمایا کمینہ تو آگے جانے کی بات کیوں کرتا ہے؟ یہ تو حضور کی برکت سے مجھے پتا ہے قیامت نے کب آنا ہے، یہ تو میں جانتا ہوں قیامت کب آئے گی. بس میں ایک کوئی گل کرنی جی، کلمہ پڑھن تو بعد کدی حضور دی طرف انگلی نہیں چکنی، کدی صحابہ دی طرف انگلی نہیں. اور کون صدیق کون ہے؟ مکے میں آج تو سارے کہتے ہیں جی ہم بڑے سنجیدہ لوگ ہیں، ہم سے ہاتھ نہیں اٹھایا جاتا. میں آپ قبلہ آتے ہوئے آپ نے مجھے فرمایا کہ میں اس پروگرام میں کیوں آیا، آپ اپنا بتا رہے تھے.
فرمانے لگے کہ میں اس لیے آیا ہوں کہ جس بچے نے ٹائم لیا اس کا نام محمد ابو بکر ہے. اتنی بات ہے. اور وہاں کوئی ایک بات دیکھی جاتی ہے, ایک ادا دیکھی جاتی ہے, جائے کہ زاہداں بہزار اربعین میرسن. وہاں بڑی بڑی پگڑیاں, بڑے بڑے جبے, بڑے بڑے کبے اور بڑے بڑے سجدے نہیں دیکھے جاتے. وہ بڑے لجپال ہیں. کسی کا علم ایک طرف رہ جاتا ہے اور علم الدین بازی لے جاتا ہے. کسی کا تقوی ایک طرف رہ جاتا ہے, کسی کی دستار ایک طرف رہ جاتی ہے, اور ایک کانسٹیبل ممتاز قادری حکومت کی دی ہوئی گن سے, حکومت کے دیے ہوئے پیسوں سے 27 گولیاں مار کر تختہ دار پہ چھال مار کر اگے جاندا ہے. انہوں پوچھا جاندا بھائی او موت نو ویکھ کے تے لوکاں دے پتے پھٹ جاندے, تو تختہ دار دے اوتے بھی چھال مار کے کیوں جا رہے ہیں؟ وہ کہتا ہے اس لیے چھال مار کر جا رہا ہوں, جن کے لیے قربان ہوا تھا وہ مجھے لینے آ چکے ہوئے ہیں. تاجدار ختم نبوت من سب نبیًا من سب نبیًا من سب نبیًا. کوئی ایک ادا ہوندی ہے جی جڑی مالکہ نو پسند آندی ہے. تو میں صدیق اکبر ایسے مکے میں جا رہے ہوتے تھے نا, یہ جو سنجیدہ لوگ ذرا پڑھے لکھے بیٹھے ہیں, یہ جو دیہاتی لوگ بیٹھے ہیں, ان کو تو لاکھوں سلام پیش کرتا ہوں نا, کیونکہ دیہاتی لوگ جو ہے نا ان کو بات ایسے سمجھ آتی ہے, یہ کہنے نا علمہ وچ پھسا ملا, کوئی یار دی گل سنا ملا. ان کو لمبے کاموں سے کیا مطلب. یہ میں اکثر میں اکھاڑے کے لوگوں کو بھی ملتا ہوں, یہ جو پہلوان ہوتے ہیں, کشتی کبڈی کرنے والے لوگ, ان کو نہیں پتا ہوتا قرآن میں کتنی صورتیں ہیں, یا نماز کے کتنے فرائض ہیں, وضو کے کتنے واجبات ہیں. یہ ملنگ سے لوگ ہوتے ہیں, میدان میں قدم رکھتے ہیں, کہتے ہیں علی جانے میدان جانے. یہ ایک دو باتیں ہی ہوتی ہیں جس کی وجہ سے بندہ آگے نکل جاتا ہے. ایسے یہ سنجیدہ لوگ یہ سنجیدگی ختم کریں, حضور سے اس طرح پیار کریں کہ آپ وہ باہر جہاں لائٹیں چل رہی ہیں, آج دیکھیں ذوالحج ہے اور ان سنگیوں نے لائٹیں باہر ایسے لگائی ہوئی ہیں جیسے آج ربیع الاول ہے. کوئی ایک ادائی جی نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں. اعلیٰ حضرت سے کسی نے پوچھا آپ میلاد شریف مناتے ہیں, کہاں لکھا ہوا ہے؟ آج یہاں کسی کو کہا جائے وہ میلاد چھوڑ دیتا ہے, بھائی میرے پاس دلیل نہیں ہے. سرکار محدث بریلی کون؟ اعلیٰ حضرت امام عاشقاں, امام غیرت. ایک ہوتا ہے نا جی, اعلیٰ حضرت فرماتے تھے ہر مسئلے کے اندر ادھار چل سکتا ہے, عزت مصطفیٰ, حرمت مصطفیٰ, ناموس مصطفیٰ پر کبھی ادھار نہیں ہوتا, نقد و نقد کام کیا جاتا ہے. جانے کسی نے کیا چھڑیا جی جس کا نام محمد یا علی ہے وہ کسی چیز کا مالک ہی نہیں ہے, وہ کسی چیز کا مختار ہی نہیں ہے. فرمایا کتاب لکھوں گا بڑا وقت لگ جائے گا, اتنا وقت نہیں ہے. اس نے جاتے جاتے کہا جس کا نام محمد یا علی ہے وہ کسی چیز کا مختار نہیں ہے. آپ نے فرمایا اچھا تم کہتے ہو مختار نہیں ہے, سنو سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک, اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی. پھر ایک نے جانے ہنج کھچ ماری, کہنے لگا جی نبی چٹھی رساں کی طرح ہوتا ہے, چٹھی رساں. 20 سال ذرا پیچھے ٹر جاؤ, ڈاکیا ہوندا سی, ایک خط آندا سی, وہ ڈاکیا گھر آ کے دستک دیندا سی تے انہیں خط دیتا تے واپس ٹر گیا. وہ ہندوستان دے مولوی سے انہوں نے کہا جی نبی چٹھی رساں کی طرح ہوتا ہے, اللہ
रब राफिउ रुतब मुईन काफी हफीज वाफी आफी गनी अजीज जलील खलीफा मुतलक हजरत रब मालिकुन नास दयानुल अरब वलीयुल फضل जलीयुल अफदाल रफीउल मिसल मुमतनिउल अमसाल सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। ये एक कोई अदा होती है। मुजद्दिद पाक के दौर में सैयदजादों का एक खानदान था और उनका इलाका था, वहाँ एक मौलवी था, उसने बड़ी ईद की नमाज पढ़ाई और बड़ी ईद की नमाज में उसने खुतबा जब दिया तो खुतबे में उसने हजरत शेखैन का नाम नहीं लिया, आपने खत लिखा सादात के नाम। आपने फरमाया मुझे पता चला है कि तुम्हारे गांव में एक मौलवी है और उसने बड़ी ईद की नमाज पढ़ाई और खुतबा दिया और हजरत शेखैन का नाम नहीं लिया, तुसी अजी तक उस मौलवी नू कढ़िया क्यों नहीं है? मुजद्दिद पाक फरमाते फरमाया उन्होंने कढ़िया क्यों नहीं तुसी? फरमाया अगरचे खुतबे में हजरत शेखैन का नाम लेना वाजिब नहीं है, लेकिन यह अहले सुन्नत की निशानियों में से एक निशानी है, एक निशानी। अल्लाह फरमाता है वइज़ा क़ील लहुम आमिनू कमा आमन अन्नास, जब इनसे कहा जाए ऐसे ईमान लेकर आओ जैसे मेरा अबू बकर ईमान लाया, उमर ईमान लाया, उस्मान ईमान लाए, अली ईमान लेकर आए, तो ये आगे से कहते हैं क्या हम ऐसे कलमा पढ़ें जैसे बेवकूफों ने कलमा पढ़ा? आशिक़ रसूल कह, यहाँ एक पट्टी मैं भी बनवा सकता हूँ दर्जी से, इधर लिखा हो आशिक़ रसूल, आप भी बैज लेकर खरीद सकते हैं, इधर लिख सकते हैं जी मैं आशिक़ रसूल हूँ। कहलवाना बड़ा आसान काम है, साबित करना बड़ा औखा काम है। कहलवाना बड़ा ही आसान काम है, साबित करते करते जिंदगी बीत जाती है। सुल्तानुल आरिफीन फरमाते हैं आशिक होवे इश्क कमावे दिल रखी वांग पहाड़ा हूँ, लख लख बदियां ते हजार अल्लाह में कर जानी बाग बहारा हूँ। तू सुल्तान फरमाने तू कौन है? मंसूर जाए चुकसूली दिते जड़े वाकिफ कुल असरारा हूँ, सजदों सिर न चाहिए बाहू तोड़े काफिर कहन हजारा हूँ। सुल्तान फरमाते हैं दहलीजे मुस्तफा पे जब तुमने अपनी गर्दन को झुका लिया है, दुनिया तुम्हें मुशरिक कहती है कहती रहे, दुनिया तुम्हें बिदअती कहती है कहती रहे, दुनिया तुम्हें जाहिल कहती है तो कहती रहे, तुम्हारी गर्दन कट जाए लेकिन दरे मुस्तफा से तुम्हारी गर्दन उठनी नहीं चाहिए, बस बात खत्म। हुजूर से ऐसे प्यार करो कि अगर आपको कोई गैर मुस्लिम हिंदू सिख काफिर मुशरिक देखे तो वो भी ऐसे तड़प जाए और कहे हो सदियों बाद अगर ये अपने नबी से इतना प्यार करते हैं तो फिर बिलाल अपने नबी से कितना प्यार करता होगा। मेरी बात खत्म, मैं तकरीर लंबी कर गया हूँ, काजी साहब की मौजूदगी में मैं इतना लंबा बोलता नहीं होता, जब बड़े बैठे हों इनकी खामोशी हर तकरीर पर गालिब है, ये खामोश भी रहे तो तकरीर कर रहे हैं, अजी तकरीर भी करिए तो इंजी जिवें चुप, क्योंकि ये गाजी ये तेरे पुरस्रार बंदे जिन्हें तूने बख्शा है ज़ोके खुदाई, तो नीम इनकी ठोकर से सहरा और दरिया सिमट कर। अपने बच्चों को असी दाढ़ी नहीं रखवा सकते, अपने बच्चों को असी पगड़ी नहीं बनवा सकते, लखा सलाम अमन जिन्होंने कौम दे बच्चों को हुजूर दा गुलाम बना छड़िया यार, कौम दे बच्चों को हुजूर दा गुलाम बना छड़िया। तो इकबाल इन्हीं के बारे में कहता है जला सकती है शम्ए दिल को मौजे नफस, शम्ए कुश्ता को मौजे नफस इनकी, इलाही क्या छुपा होता है अहले दिल के सीनों में। मैं अपनी बात खत्म कर रहा हूँ जी। सिद्दीक़ अकबर, ये जो संजीदा लोग हैं ये मैं उनके लिए बात संजीदगी से, हुजूर की बारगाह में आपका नाम नहीं लिखा जाएगा, वहां तो आप झल्ले हो जाएं। सिद्दीक़ अकबर ऐसे चल रहे होते थे, लोग पूछते थे ये कौन है, आवाज आती थी आजा इब्न अबी कुहाफा अल मजनून, ये वो है जो हुजूर के बारे में किसी से बात नहीं सुनता, बात नहीं सुननी हुजूर के बारे में, यही मेरा पैगाम है। और वो आला हज़रत की मैं बात अर्ज कर रहा था, आगे रबीउल अव्वल आ रहा है तो आप देखेंगे कीड़े मकोड़े भी बाहर निकलेंगे। क्यों मना रहे हैं, क्यों मना रहे हैं? मैंने कहा खर्चा हम करते हैं, तकलीफ तुम्हें क्यों होती है? खर्चा हम कर रहे हैं, लाइटें हमने लगाए, मिर्चें तुम्हें लग रही हैं। तो सरकार आला हज़रत से किसी ने पूछा जी मिलाद करते हैं कहाँ लिखा हुआ है? आपने अपना हाथ ऐसे ऊपर करके बुलंद किया, फरमाया अंधे गौर से देख, मेरी किस्मत में लिखा हुआ है कि मैं नबी का मिलाद करता रहूंगा। इतनी बात। हुजूर से प्यार करें जी, बस टूट के प्यार करें, जिस जगह से आप गुजर जाएं लोग कहे रसूलुल्लाह का गुलाम यहां से गुजर कर गया। और बाकी रहा ये जो आगे एक कौम बैठी हुई है जी सफेद इमामों वाली, ये जो यहाँ पर कुरान पढ़ रहे हैं, इनके बारे में इतनी बात कहूंगा कि जिनको दुनिया वाले हकारत की निगाहों से देख रहे होते हैं, उन्हें अर्श वाले रश की निगाहों से देख रहे होते हैं। रसूलुल्लाह की बारगाह में एक साहबी आए, कहने लगे हुजूर मेरा एक भाई है, हर वक्त आपकी बारगाह में बैठा रहता है, काम काज कोई नहीं करता, मैं सारा दिन काम काज करता रहता हूँ, कम कोई नहीं करता, इत्थे ही बैठा रहता है। सरकार ने फरमाया तेनू रब जड़ी रोटी दे रहे हैं ना दे सदके दे रहे हैं।
اپنی اولاد کو حضور کا غلام بنائیں، حضور کے دین کا مجاہد بنائیں، تاکہ کم از کم اور کچھ نہ ہو سکے آپ دنیا سے جائیں، آپ کی اولاد کو یہ تو پتا ہو کہ میں نے اپنے باپ کے لیے دعا کیسے کرنی ہے۔ اللہ تعالیٰ اس ادارے کو تا صبح قیامت آباد رکھے، حضرت قبلہ اقبال صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ کے برزخی درجات کو بلند فرمائے۔ آپ حضرات جہاں جہاں سے بھی آئے، آپ کو اللہ تعالیٰ حضور امیر المجاہدین امام عاشقاں، جس طرح کی بابا جی عاشق رسول تھے نا جی، آپ سارے عاشق کہتے ہیں قیامت آنی چاہیے تاکہ حضور کا دیدار ہو، بابا جی اگلی بات کرتے تھے۔ بابا جی چاہتے تھے کہ میں کہتا ہوں کہ آج ہی قیامت آ جائے۔ کسی نے پوچھا کیوں؟ بابا جی سے کسی نے پوچھا جی آپ یہ کیوں کہتے ہیں آج ہی قیامت آ جائے، کل کی بجائے آج ہی آ جائے؟ فرمایا اس لیے کہ میں چاہتا ہوں کہ جو قیامت کا دن ہوگا، اس دن جو ختم نبوت کے ڈاکو ہیں اور ناموس رسالت کے جو غدار ہیں وہ جہنم میں جل رہے ہوں گے اور میرا کلیجہ ٹھنڈا ہو رہا ہوگا۔ محبت اس کو کہتے ہیں، عشق رسول اس کو کہتے ہیں۔ اللہ تعالیٰ ہم سب کی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔